اگر نواز شریف نوں موقع دتا تے اوہ تے اوہناں دی پوری ٹیم ملک دا نقشہ بدل دین گے۔ لاہور وچ وزیراعظم یوتھ بزنس تے ایگریکلچر لون سکیم دی تقریب نال خطاب کردے ہوئے شہباز شریف نے کہیا اے کہ جس نوں وی عوام اگے لیائے نیں، اسیں تسلیم کراں گے۔ نواز شریف نوں اگر موقع دتا تے وعدہ اے کہ اوہ پاکستان دی ترقی نوں خوشحالی دی طرف لے کے جائے گا۔ گزشتہ دور حکومت وچ تنقید کردے ہوئے وزیراعظم شہباز شریف دا کہنا سی کہ 4 سالہ دور وچ جو تباہی بربادی ہوئی، اس نوں سامنے رکھو۔ ارباں دے سکینڈل 4 سالاں دے دوران ہوئے۔ BRT، مالم جبہ، چینی سکینڈل، 190 ملین پاؤنڈ سکینڈل ساڈے زمانے چ تے نہیں ہویا۔ حقائق تے تسیں فیصلہ کرنا اے۔ عوام نے جو فیصلہ دتا، اوہنوں قبول کراں گے۔ معیشت تے جرات مندانہ فیصلے کیتے تے معاشی ترقی قدم چمے گی۔ پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ کمی تے گل بات کردے ہوئے انہاں نے کہیا اے کہ ڈالر دے مقابلے وچ روپے دی قدر مستحکم ہون تے پٹرولیم مصنوعات دی قیمتاں کم ہو گئیاں۔ ڈالر دے مقابلے وچ روپے دی قدر وچ استحکام دا ریلیف عوام نوں دتا جا رہیا اے۔ عالمی مالیاتی ادارے دا پروگرام ساڈے لئی حلوا چیلنج نہیں اے۔ دیامر اچ سیاحواں دی بس گہری کھائی اچ ڈگ گئی، پنج افراد جاں بحق۔ ایہہ افسوسناک واقعہ شاہراہ قراقرم اچ تھلجی دے مقام تے پیش آیا، جیہدے اچ ابتدائی طور تے پنج مسافراں دی جاں بحق ہونے دی تصدیق ہو گئی اے۔ ریسکیو حکام دے مطابق 12 افراد زخمی وی ہوئے۔ لاشاں تے زخمیاں نوں گلگت ہسپتال منتقل کر دتا گیا۔ پولیس تے مقامی رضاکار امدادی کارروائیاں اچ مصروف نیں۔ پولیس دے مطابق سیاحواں تے مشتمل مسافر ہائی روف حادثے دا شکار ہوئی اے۔ جاں بحق افراد اچ دو خواتین شامل نیں۔ دریائے ستلج ہیڈ سلیمانکی دے مقام تے پانی دے بہاؤ اچ اضافہ، ریلیف کیمپس قائم۔ محکمہ آبپاشی دے اطلاعاتی نظام دے مطابق دریائی علاقے اچ سیلابی صورتحال اچ مزید اضافہ ہو گیا۔ محکمہ آبپاشی دے اطلاعاتی نظام دا کہنا اے کہ پانی دے بہاؤ اچ مزید اضافے توں سلیمانکی دے مقام تے درمیانے درجے دا سیلاب اے، جتھے پانی دا بہاؤ 83,570 کیوسک اے۔ سیلاب دے ممکنہ خطرے دے پیش نظر ریلیف تے متاثرین دے انخلا لئی کیمپس قائم کر دتے گئے نیں۔ بہاولنگر، چشتیاں تے سلیمانکی دے متعدد مقامات تے ریلیف کیمپس قائم کر دتے گئے۔ بہاولپور کور دے فوجی دستے تے اضافی ساز و سامان دے نال مختلف مقامات تے موجود نیں۔ ایتھے بالائی علاقیاں اچ بارش دا پانی سندھ اچ داخل ہون نال بیراجاں اچ وی پانی دی صورتحال نارمل ہو گئی۔ سیلابی ریلا 6 توں 7 روز اچ سکھر بیراج پہنچے گا، لیکن سیلاب دا کوئی خطرہ نہیں، جدکہ کوٹ مٹھن دے مقام تے پانی دی سطح اچ وی اضافہ ہو رہیا اے۔ وفاقی شرعی عدالت دا ٹرانسجینڈر ایکٹ دے خلاف فیصلہ سپریم کورٹ اچ چیلنج۔ خواجہ سراواں دے حقوق دے متعلق وفاقی شرعی عدالت دا فیصلہ ٹرانسجینڈرز کمیونٹی تے سول سوسائٹی نے سپریم کورٹ اچ چیلنج کر دتا۔ وفاقی شرعی عدالت نے ایکٹ دی کجھ دفعات نوں شریعت دے خلاف قرار دے دتا سی۔ ٹرانسجینڈر رائٹس دی ڈائریکٹر نایاب علی تے صارم عمران نے اس حوالے توں سپریم کورٹ اچ درخواست دائر کیتی۔ درخواست اچ کہیا گیا اے کہ وفاقی شرعی عدالت نے اک پوری کمیونٹی دی شناخت دے حقوق توں انکار کیتا۔ سپریم کورٹ دفاعی شرعی عدالت دے فیصلے نوں کالعدم قرار دیوے۔ درخواست گزار نے کہیا اے کہ قانون سازی کمیونٹی دے اتفاق رائے دی نمائندگی کردی اے۔ قانون منتخب نمائنداں دے ذریعے نافذ کیتا گیا سی۔ وفاقی شرعی عدالت نے اپنا دائرہ اختیار توں تجاوز کیتا۔ وفاقی شرعی عدالت نے صنفی شناخت تے وراثت دے حق اچ متعلق دفعات نوں شرعی قانون دے متصادم قرار دتا سی۔